رب رحمہما کما ربیانی صغیرا۔ تے جدو ماں باپ دنیا تو ٹر جان، امی چلی جائے یا ابو چلا جائے، پھر انج نہ کھوے جدن ابا جی فوت ہوئے ادن قبرستان گیا، پھر ہفتے بعد گیا، پھر ہفتیاں بعد گیا، پھر مہینے بعد گیا، پھر مہینیاں بعد گیا، پھر سال بعد گیا، پھر سالاں بعد گیا ہے تے کہندا ایتھے کتے قبر سی امی دی، ایتھے کتے قبر سی ابو دی، چلو جتھے بھی یہ دعا کر دینے ہاں، نہیں انج نہیں کرنا۔ سکولوں چھٹی ہوندی تیرا باپ تیوں سکول دے باہر تپے کھلو کر کے لین واسطے آیا ہوندا، ہزار تے بچیاں دے وچوں تیرا باپ دوروں کہہ دیندا او میرا پتر ہے، او میرا بچہ ہے، اگے بھج کے اونے کہنا آ میرا پتر، او جڑا تیرا باپ ہزاراں بچیاں دے وچوں تینوں پہچان لیندا سی، اج تیرے کولوں اس باپ دی قبر بھی نہیں پہچانی جاندی، اج تیرے کولوں اس ماں دی قبر بھی نہیں پہچانی جاندی۔ فرمایا ماں باپ دا نہیں قدر کرنا، اللہ اللہ ماں باپ نے جنت دوویں، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے خدمت کیتی جنہ، خدمت کیتی جنہ جنتاں پا گئے، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے جیندیاں نال وفاواں کر لے، مرن تو بعد دعاواں کر لے، اللہ رحمت دعاں دے کر دے، رو کے عرض صداواں کر لے، سو رنگی کو گل، سو رنگی کو گل طاہر مکا گئے، ماں باپ نے جنت دوویں، اے پاک نبی فرما گئے۔